بسم اللہ الرحمن الرحیم اللہم لک الحمد و لک الشکر لا حصی ثناء علیک انت کما اثنیت علی نفسک. عزت مند محترم دروازے خیر سر دی اللہ فضل و کرم سر رور سدی انشاءاللہ دا چی پکی کل بولا دی ویڈیو بتا انشاءاللہ دا گھڑ دی سب کے نور دروازے بوتی دی انشاءاللہ کل چی بولا گی نو بیبو انشاءاللہ دی دا غزت و ستا انشاءاللہ در سین کو ٹول مرگرو تو ویشو دا آگے مرگری تو ویشو جی کم پکی تعاون کڑے نور مرگرو پدی مسجد کی نور تعاون کڑے دی چا پلستر کی پیسی ورکڑی چا خشتو کی ورکڑی چا سمن نور سو دا کی ورکڑی دی دا شان دی کم انشاءاللہ مکمل ویڈیو بتا کو تو سو پیسی انشاءاللہ پخزے بلا کی غلط ونے اسی مولی جی او دا مو تو دی پورا صدقہ جاری اب جوری جی انشاءاللہ نن دیر دے خوشحالی ریز دا 14 اگست دی یوم آزادی ریز دا مو تو بان دغا اللہ ڈیر زیات رحم و کرم کرے پا ٹول مسلمانانو باندې پاکستان والی باندې چې پاکستان کی او آزاد ملک اللہ رکڑے دے دم لخیستہ ملک رکڑے او خدا داد وطن اللہ دا سے رکڑے دے چې گلشن دے یو باغ دے یو باغیچہ دا اللہ خیستہ رکڑے دے انشاءاللہ دغا ٹول مرکرو تے انشاءاللہ دی ویڈیو گونے ایشو او انشاءاللہ نور مکی ویڈیو کتاری زی انشاءاللہ غابو کو او انشاءاللہ کم کورونا چی بکیا دی آغا بوتا انشاءاللہ آخی ڈیٹیل دیر کم چی دادو کورونا پکی بکیا دی او دو دیکھ رسترم رستا ہوکے دیر منانا جزاک اللہ.